میرے آقا علیہ السلام گلی کے اندر تشریف لے آ رہے ہیں. صحابی فرماتے ہیں ایک کندھے دے اوتے امام حسن پاک, دوسرے کندھے دے اوتے امام حسین پاک, اور صحابی دور نے. منظر کیسا ہو میرا ذرا غور فرمایا جائے. امام حسن امام حسین پاک دو شہزادیاں اکٹھیاں کریے تے امام حسن پاک دا جڑا وجود مبارک سی نا ناف طلاق کے شیر دی چوٹی تک میرے کریم علیہ السلام دے نال مصابت رکھتا سبحان اللہ, اور ناف طلاق کے قدمین شریفین تک امام حسین پاک دا وجود مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کی تصویر سی. ہن چونکہ اس منظر ہن محبت نال ویکھو تے تانوں سمجھ آوے دی. صحابی اندر میں ویکھیا سونا یاد کریم تشریف لے آ رہے ہیں اور کندھیاں دے اوتے اپنی تصویر بٹھائی ہوئی ہے. کندھیاں دے اوتے تصویر بٹھائی ہوئی ہے, یعنی کہ مکمل شرائط دو اکٹھے ہون تے تصویر یار بنتے, تصویر محبوب کریم صلی اللہ علیہ وسلم بنتے ہیں, اور دو شرائط کندھیاں دے اوتے نہیں. انداز کیسا ہے, انداز کیسا انداز ہے. کدی حضور امام حسن پاک دا سر پکڑ دیں قریب کر کے بوسا دیں, کدی امام حسین پاک دا سر پکڑ دیں قریب کر کے بوسا دیں. حضور محمد فرما رہے ہیں انداز ایسا ہے, انداز ایسا ہے, انداز ایسا ہے. اس حدیث پاک مکمل ہوں تو پہلے لوگ کہتے ایک حدیث پاک اور عرض کرنا چاہنا. جدو مکہ فتح ہویا, جدو مکہ فتح ہویا, مولا علی شیر خدا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ خانے کعبے کے اندر میرے آقا علیہ السلام نے فرمایا کہ علی بہت اونچے نے توڑنے نے میرے کندھیاں تے آ جاؤ. شاہ محقق نے لکھیا کہ مولا علی پاک حضور دے کندھیاں پاک دے قدم رکھے اتے چڑھے بت روڑے. مولا علی پاک زندگی دے اندر حضور دے پاک کندھیاں دے اوتے ایک واری چڑھے. کتنی واری چڑھے؟ ایک واری چڑھے. اور سنیا غور فرمایا ان بندے بڑا بدا کے حدیث بڑا بدا کے میں آنا چلیا جی دے اندر اوریجنل بیان کی جائے کوئی شک ہوئے تاں تو بتا جے دوے دے شک نہیں کوئی نہیں کیوں کیڑی کدے بتائی گا کہ یہ ہو گیا وہ ہو گیا. شاید محقق فرماندے کہ جدوں مولا علی پاک تھلے تشریف لے آئے نا کندھیاں تو زمین تے چہرے تے مسکراہٹ سی. میرے کریم نے پوچھا علی مسکرا کیوں رہے ہو, علی مسکرا کیوں رہے ہو؟ تو عرض کی تھی آقا اتنی بلندی تو تھلے آیا ہے کتے سوال سن کندھیاں دے حضور دے کندھیاں دے. آقا اتنی بلندی تو تھلے آیا میں تکلیف نہیں پہنچی اس کرنے مسکرا رہا. اللہ انہوں بلندی کنی سی. مولا علی پاک فرماتے ہیں کہ میں کریم دے کندھیاں دے سوار ہویا اینا بلند ہویا, اینا بلند ہویا, اینا بلند ہویا کہ میں چاہتا کہ عرش دا پایا پکڑ سکتا سا. میں چاہتا عرش دا پایا پکڑ سکتا تھا, پکڑیا نہیں, چاہتا عرش دا پایا پکڑ سکتا تھا. سوال لے رہے مولا کائنات کریم دے کندھیاں دے ایک باری سوار ہون انی بلندی دے جان, انی بلندی دے جان کہ فرماندے نے کہ میں اس جہان پہنچ گیا جی دلاب دار سے کہ میں جانتا کہ اللہ دے رشا پایا پکڑ لیں گا. تو میں ہاتھ جوڑ کے عرض کراں گا ذرا توجہ فرماؤ جنہ شہزادے روز کریم کندھیاں دے بٹھاندے سن اللہ جاندا کہڑے کہڑے جہاناں دے حضور سیر کراندے. اللہ جاندا ہے حضور نال کہڑے کہڑے جہاناں دی سیر کراندے رہے. اور اہل محبت دی نظر, اہل محبت دی نظر جملہ اگلا ہے اسی جو کہ غلام ہاں اسی تولن والے نہیں, اسی منن والے, اسی منن والے ہاں اسی تولن والے نہیں. ساڈے کول پیمانہ کوئی نہیں آ گیا نشان نہیں ہے نہیں ہے, ساڈے کول کوئی زاویہ نہیں. جنوں جنوں رب نے جو بھی مقام دیتا ہے رب نے بغیر حساب دیتا ہے. ساڈی ضرورت کی ہے کہ تو کی ہے یہ ساڈی محبت ہے. میں خوش ہو کے بیان کر رہا کہ شہزادے میرے محبوب دے کندھیاں دے ہوتے ہیں. مولا علی پاک کندھیاں دے سوار ہوئے اتنی بلندی ہوئی کہ فرماندے نے کہ میں تخت دا پایا پکڑنا چاہتا تے پکڑ سکتا تھا. اساں اس علی پاک دے نوکر جڑے شہزادے کریم دے کندھیاں دے سوار ہون اساں انہاں شہزادیاں دے بھی نوکر. اگلی گل تہاڈی محبت دی نظر جملہ ہے وہ فرمایا کہ مولا علی پاک کندھیاں دے سوار ہون دے اتنی بلندی کہ شہزادے بار بار سوار ہون تے اللہ جاندا کہڑے کہڑے جہاناں دی حضور میں شاعر کراندے رہن جنہاں کندھیاں دے کملی والا خود سوار ہو, جنہاں کندھیاں دے کملی والا خود سوار ہو جاوے. وہ سب فکر میں پتہ نہیں رب دے محبوب نے کہڑے کہڑے
جہان کی سیر کرائی ہوئی